الرحمن الرحيم صلوات الحمد لأهله والصلاة ولا أهلها أما بعد بسم الله الرحمن الرحيم كبيرنا وصغيرنا سواء صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری درود بر محمد و آل محمد نو رجب 60 ہجری بروز جمعہ صبح صادق دویلا بسم اللہ حسین دا گھر شہزاد جناب علی اصغر دا ظہور ہوئے اگر کچھ آواب متوجہ نہیں ہوئے تو میں پھر چاہ دو رہنا 60 ہجری 61 ہجری اچھوہ کے کربلا ہوئے 60 ہجری 9 رجب المرجب بروز جمعہ صبح صادق دا وقت ہے آسمان عصمت دے معصوم ستارے علی اصغر دا ظہور ہوئے امام حسین علیہ السلام پتر دا پتر دی نوید مسرت سن کے بھئی توجہ فرماؤ ہوں شور نہ یہ تاریخاں اس وقت میں نسیئن جو تسیں انہاں کو یاد رکھا ہے شہزادے جناب علی اصغر واقع کربلا دا ایسا حصہ ہے جہاں دے بغیر تاریخ کربلا نامکمل ہے گو کم سن تے کم عمر ہے مگر شہزادے دی حقیقی اور باطنی قوت ایسی ہے جڑا ضمانت بن گئے کربلا دی تکمیل دی تاریخاں کو یاد رکھا انہاں تاریخاں کو جو دعائیں ہومن منگو فوراً پردہ استجابت نال متصادم تھی نو رجب صبح صادق دویلا شہزاد جناب علی اصغر علیہ السلام دا ظہور پر نور ہویا امام حسین علیہ السلام پوتر دا مجد جان فضا سن کے ٹردے ہوئے گھر آئے توجہ رکھائے بیٹے کو چایا ہاں نہ لایا زبان امامت محو جنبش تھی فرمایا سمیتہو علیا میں اس پتر دا نام علی رکھ چھوڑا بڑی ملا فرمایا میں اس پتر دا نائیں
अली मुंतखब कर छोड़। याद तो हीन तो को सारिया गालियां और हकीकत जान दे हो तुसा, मैं तो को मजीद याद दिवैना बात। इमाम हुसैन अलैहि सलाम दे जितने शहजादे सारा का नाम अली है। आज जाकिर त्रीजी दफा आखे चाहना जो अली का नारा सुनाओ, भोले लोग अकड़ सही नारे नारे। पता नहीं जाकिर रजदे नहीं, पता नहीं पढ़न आला सहरा भी नहीं होता, जेड़े ही आंदे अली अली ते जोरे, अली अली ते जोरे। जाकिर ते इतराज न कर, पहले हुसैन को पूछ जो ना ढेर हैं सारे छोड़ के सारे पुत्रा ना ना एक अली क्यों रखा। उलमा तक कहीं भी मजहब दे हो इन काबिल एहतराम है, उलमा कहीं भी मजहब दे हो इन एहतराम। हाँ उलमा हुमन लीगल तरीके नाल आलिम हुमन, चोर दरवाजे इस्तेमाल करके आलिम न बने हो, आलिम हुमन बकायदा कहीं भी मसलक दें असा उन्हों को सलाम पेश कर। और मैं हल्फन कसमन खड़ा दा, आलिम जेड़े हो सी ना कहे मजहब दे हो सी और झगड़े करण वाला ना हो सी, वो लड़ावन भिड़ावन वाला ना हो। ये जेड़े होंगे ना मुल्ला, इन्हें पेट दा मरना, अल्लाह इन्हों को नीस तो बरबूर बर्बाद। हुसैन अलैहि सलाम ने अपने ही नववारिद शहजादे का नाम, नवजाद शहजादे का नाम अली रख। हर साल दसेना अक्सर बेशतर गुजारिश करेना, आज वत चा दोहरेना, बड़ा हसास मरहला हुंदा वे बच्चे दे नाम रखण दा। शरीयत मजहब आले मुहम्मद बड़ा जिम्मेदारी दा मकाम ही है। नाम च जल्दी न करो, उबाहल न करो, गौर खौज करो, नाम दे हर पहलू ते तवज्जो करो। क्यों जो नाम दा असर होंदे नाम वाले बच्चे ते, इनकार नहीं हो सकता। कायनात आलम दा अशरफ घराना अहले बैतलहम सलाम दा। मैं रूए जमीन दे उस बंदे को मुंह मंगाई नाम दे सा जेड़ा इस पूरे खानदान कोई कमजोर नाम दा फर्द साबित कर दे। लफ्ज़े च हुसन न होवे या माने च हुसन न होवे, लफ्ज़ ही सोने माने ही सोने अदा दी सोने। अगर इल्मुल आदाद दी रोशनी च देखो जा तवज्जो है, और हत्ता के मैं अखलाक दिया किताबन एक हदीस ही लिखी कि जेड़े बच्चों के नाँ वाले दैन चंगे नहीं रखते वो मैदान माशर बारगाह खुदा शिकायत पेश करे से। मालिक साडा केड़ा कसूर आ, पीऊ मां साडा नाँ सोना क्यों नहीं रखा, कमजोर नाम रखा से, कोड़ा नाम रखा, बुजदिला कमजोर बखीलों के नाम से सारा नाम रखा। घटिया नाम पस्त नाम साडा क्यों रखा, नाम चंगा आप अपनी समझ च नहीं आता।
پڑھے لکھے لوگ ہر جگہ تے موجود ہیں نظام کائنات چلاون واسطے، کیڑی جگہ جتھے صاحب علم نہیں، اور میرے کول پوچھ دین لوگ، توجہ بھائی پورا مجمع پوچھ دین لوگ، بھائی نا تے جو ایڈا تو زور دینے وقت کوئی قانون دسا، کوئی پیمانہ تے میزان تے مستر دسا جن دے اتے تول کے ایسا نام رکھوں جو ایویں ہونے چاہی دین۔ بابا ہکو میں یاری آج دے زمانے جی اپنے بچوں دے نام ایہو جے رکھ جو نام دسن دے بعد مذہب دسن دی ضرورت ہی نہ رہے۔ توجہ ہے میری گلا، غور فرمایا، نام جو غلام عباس ہو سی، نام جو ملازم حسین ہو سی، نام جو اظہر عباس ہو سی، پوچھنا پوسی جو کیڑے مسلک دیں، پوچھنا پوسی جو تو کہندے سہارے تے جینے، پوچھنا پوسی جو تیرے سر تے کہندہ ہاتھ تے، نا ترجمانے غور نہیں فرمایا میری گزارے۔ امام حسین علیہ السلام نے اپنے شہزادے دا نام منتخب فرمایا علی، اگو پہچان واسطے بھرامچ فرق رکھن واسطے اصغر دا لاہ کا ملحق کر نام علی، امتیاز واسطے لاہ کا اصغر۔ توجہ فرماؤ تو میں فکر آک، گربان ازل تو دامن ابد تک ہر باپ دی کوشش رہی ہے جو میں پتران دے نام بدل بدل کے رکھ، ہم کافی حسن اشرف اکرم اسلم افضل، ہم کافی حسن مگر لفظ وکھرے وکھرے حسن، کائنات واحد حسین جن دے سارے پتراں دا نام ایک، اور علی حسین کو بے نام نہ لبدے، بولو لبدے ہیں، ایک کیوں رکھا سی، پیار ہی اتنا سا علی ڈال جو حسین چاہدا ہا، میں جڑے پتر کوئی سڈا میری زبان تے لفظ علی آوے، جڑے پتر کوئی دیکھا میری نگاہ بدن علی تے پو۔ لفظ علی محبوب اتنا ہا نگاہ حسین، دنیا دا رواج دستور زمانہ کہ بچہ دنیا تے آوے محبت کرن والے تحفے دین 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 دین، کھلونے آ دے سن، کپڑے آ دے سن، پیسے آ دے سن، مٹھائیاں آ دے سن، بچہ آئے اس ہستی دا جیڑا زمین و زمن دا مختار، پوری خدائی دا مقتدر، سب تو پیارا تحفہ علی اصغر کو خود جناب امام حسین علیہ السلام نے۔ بابا کوئی گھنٹی آن لگ گئی ہے، درود پڑ گئے نو محمد والے، بیٹا بیل آن لگ گئی، توجہ فرمائی میری گزار۔ آج جیویں کہ سارے بھائی ذوالفقار خان صاحب شہزادے علی اصغر دے پنگھوڑے چ رکھن واسطے اناراں دیاں دو پیٹیاں گنے، ماشاءاللہ بیٹا، ماشاءاللہ بیٹا، ماشاءاللہ مولا پائیں تن پاک قبول فرمائے۔
अच्छा ए मन्नत दा मोमिनीन हजरत दसाओ चा जी के भई ए मन्नत जेड़ी है पिंगा गहवारा अरबी च को महल सदन फारसी च को कंदाका सदन माशाल्लाह पिंगूड़ा आज जेड़ा दुनिया ते बरामद होंदा एक तोहफा इमाम हुसैन अलैहिस्सलाम दी जात वाला सिफात ने अपने बेटे अली असगर को दिता है नवा बनवा के नहीं दिता बल्कि इस पिंगे दी एक बड़ी वड़ी तारीख है नबी करीम दे दादे अब्दुल मुतलिब अपनी जिंदगी च अपने पोतरे मुहम्मद दी खातिर यो पिंगा बनवाया जो फरमाइए मेरी गुजारिश थी और वो जेड़ी चोब है उस चोब ते लिखा होया हा ये दरमियान एक पाइप होंगे ना चोब होंगी ये पींगे दे हिस्सा को मिलावन वास्ते उस ते लिखा होया हाजल महदुल लदी नाम फिये मुहम्मद बिन अब्दुल्ला के ए ओ पींगे जेने विच अल्लाह दा महबूब मुदम्मिल मुदस्सिर ताहा यासीन अहमद महमूद मुहम्मद समदा नबी दे बाद इस पिंगे च अली सुते अली दे बाद इस पिंगे जनाबे हसन सुते जनाबे हसन दे बाद इस पिंगे च इमाम आली मकाम जनाबे हुसैन सुते ते पंजवीं हस्ती संभण वाली दा नाम इस पिंगे च शहजादे जनाबे अली असगर अजय तवज्जो नहीं फरमाई गौर फरमाओ ही गहराई थे नबी दा मकाम अली दी शान हसनैन दा शान ते पंजवी हस्ती उस रुतबे दी मालिक अली असगर आज दे बाद अली असगर को देखना होवे मुहम्मद दे तनाजोरे च देख करबला दी जो तकमील है छे माह दा बच्चा कोई तो अजमत दहा मिल है ना अली दे तनाजोरे च देख हसन हुसैन दे तनाजोरे च देख वत को पता लग सी जो रबाब दा चन केड़ी शान तो की एक जुमला मेरे सामने मैं चाहता जो मैं जनाब दी नजर कर मावां दी आदत होंदी है कमच मसरूफ रहमन वास्ते ना भई उमूर खानदारी भी तो अंजाम देवने ओ पींघे दी अथली चो पाइप नाल कुछ खिलौने च टंगेनियां एक टंगेनियां ना क्या मकसद क्या होंगे सुतई रासी देख देख के खेत दई रासी शहजादे जनाब अली असगर अलैहिस्सलाम दी पाक अम्मा उन चोब नाल ना मोतियां दियां लड़ियां टंगियां मोतियां दियां लड़ियां टंगियां हैं कुरान दी कसम है वे नौ मुहर्रम है जेड़ा बंदा जान बुझ के गलत बयानी करे वो बंदे दी औलाद ही नहीं हो सकता चैलेंज है मेरा मुर्रखीन और दानश्वर मुदब्बिरीन नू साबित कर देवे कोई बंदा जो अली असगर उन्हें लड़िया नाल खेड़दा हा पता क्या करेंदा कौन जो सब्बे हो बेहा कम सिन्नी ते कम उमरी है पींघे समके छोटियां छोटियां उंगलां नाल उन्हें लड़िया को नपके अल्लाह दी तस्बी दे विरद करेंदा ईसा नबी पींघे च आवे ते आख सकदे औसानी बिसलात व जकात ईसा दे जो मैं पैदाइशी जकात ही देना
نمازی بھی ہاں لکھ عیسیٰ کٹھے کر ایلیس گھر افضل عیسیٰ پیدائشی نمازی ہو سکتے حسین دی غربت دبے زبان گواہ پیدائشی تسبیح گزار نہیں ہو سکتے تو شہزاد ایلیس گھر دی گال کریں نے ایک ایسا عالم ہی مذہب شیعہ دا بڑی قد آور شخصیت جائے امام حسین علیہ السلام دی رکاب زفر انتصاب شہید ہون والے اصحاب دے متعلق لکھے یعنی حبیب تھی گیا جون تھی گیا برائر تھی گیا زہیر تھی گیا وہ لکھے جڑے حسین دی سنگت اج حسین دے صحابی کٹے سوائے محمد دے آدم تو چاہ کے عیسیٰ تک ہر نبی تو افضل ان ہر رسول تو افضل چھ ماہ دا بچہ تے پینگ اچ تسبیح یہ کیوں پڑھی ہے زمانے کو دسس جو این گھر دے وڈے تے چھوٹے برابر ہیں این گھر دے سارے محمد ہیں این گھر دے سارے علی ہیں اس گھر دے سارے حسن ہیں اس گھر دے سارے حسین ہیں جے تیار بیٹھے ہو تو میں اگلا جملہ یہاں دانچا اگر اللہ امامت دیاں کرسیاں بار ہم مقرر نہ کیتیاں ہوں دیاں جو امام صرف بارہ ہوں نے تا اس گھر دا ہر فرد امامت دے کمال دا مالک اللہ تواڈی توفیقات وچ اضافہ کرے ہن کم ساڈے سامنے ڈھیر مشن حسین ہیلو ایک منٹ جتنے مومنین حضرات ہیں میں علامہ صاحب کو دس بخشا گزارش کرے سا بھئی اگر سرگانی نہ پڑھ سن تو میں کو دربار علی راجن واسطے ٹائم دے سن مہربانی کرے سن اگلے محرم تے پہلا نمبر سرگانی اگر سرگانی نہ پڑھ سکن کہ مجبوری تو علامہ صاحب پیر ببو شاہ صاحب بھی ہلے چوں عزیز ان سارے وہ بے اولاد ہیں انہوں نے جھولی خالی آئی امام حسین علیہ السلام دیتا ہے اور وہ پنگھوڑا جہاں اج تک دنیا برآمد ہوتا پہ پنگھوڑے دا واسطہ دے کے جڑی دعا منگو فوراً قبول ہوندی ہے باب الحوائج ہے نا ایلی اصغر حاجتاں پوری ہومن دا دروازہ ہے نا اور میں تا اتنے ہی ڈٹھے تاریخ ہے چھے بھئی ہندوستان دے کچھ شہران چھے پینگے دا جلوس ہندو عورتاں برآمد کریں بڑی عقیدت نال کو سلام کریں گے تے آدین اساں پہ اولاد ہم دعا منگو چا پینگے دا واسطہ دیکھے ایلی اصغر دا واسطہ دیکھے وہ فوراً قبول تھی اچھا وقت کچھ عورتاں عجیب شہزادے ایلی اصغر نال اظہار محبت عقیدت کریں گے جڑے لو پینگا برآمد ہوندے نا ہندوستان وچ ہندو عورتاں دے جلوس دا کچھ عورتاں وچ دودھ رکھ دیاں کچھ عورتوں میں فیڈر بھر کے رکھتی ہیں یعنی اجے انہوں کو حسرت بھولی نہیں جو ماں علی اصغر دی رج کے تھنج نہیں پلا سنگی تیادی علی اصغر اللہ دا قرآن آ دے جو ماں اپنے بچوں کو دو سال تھنج پلاون ڈاڈی دے اگو میری شکایت نہ کریں میری قسمت میں تے کو چھ مہینے ہی نہ پلا سکے اور ایڈا قیمتی ہے یہ پینگا ہیرے ہائیں وطاکاں قرآن دی آیت اے اصغر دی ماں وین کریں دی ہے اصغر دی شہادت دے بعد نا کیڑا وین کریں دی علی اصغر بچڑا قرآن دا حکم ہے وال والدات یردینا
اولاد ہن ہولین کاملین اسگر اللہ دا قران ا دے جو ماما بچہ کو 2 سال دودھ پلاویں اسگر دادی کو میری شکایت نہ کریں میں تے کو 6 مہینے نہ پلا سکی او میں قربان تھی پوائیں گھرانے تو کائنات سلام کر دیئے گھرانے دی عظمت کو جنہ خود کربلا تس شہید ہو کہ قیامت تک انسانیت بچا چھوڑیے قیامت دا منظر ہا عمر 6 ماہ شہزاد علی اصغر دی مگر بہادر اتنے روح زمین دی کہیں کتاب وچ میں نہیں ڈٹھا جو ہرمل جڑا تیر مارے تیر دیاں نوکاں ترائے ہیں زہر دی پان لگی ہوئی ہے آغا مہدی لکھنوی کراچی دے محقق لکھے دا سیر تیر دا وزن ہا یہ بڑا تیر انداز ہا ایک گال میری سن کے نہ کچھ پڑھن والے بھی جلدی چہوندن یا بے خیالی اچ میں آکساں بے خیالی اچ میں آکساں آنکھ کھڑوندن جو ہرمل بڑا بہادر ہا دوستو شیعہ سنیو ہرمل کو آئی دے بعد بہادر نہ کھائے یہ سب تو وڈا بزدل آ بہادر تاں ہوئے آجی عباس دے سامنے آیا ہوئے آجی بہادر تاں ہوئے آجی علی اکبر دے سامنے آیا جائیں بے غیرت بے زبان کو ترائے نوکان لطیر مارے وہ بہادر نہیں وہ تو سب تو وڈا بزدل لے اور میں دسائیں بچے دی بہادری جو حسین کیوں نام رکھا آئندہ علی علی اصغر کربلا علی بن کے دکھائے یقین کرہے علی بن کے دکھائے ایک گزارش میں کرے سا آج مسائب سجے کبھے نہ نٹھا کرو کیوں جو گریے وستے شام دکے دیا باندے میں بارویں سرکار موجود ہوندن تو میں مستورات کو بھی آکسا میری اماما بھینا جتنی دیر کوئی ذاکر علی اصغر دا مسائب پڑھے کئی ماں بچے کو جھولی اچ نہ سماوے اچھا ہاں اگر مٹی تے سماونا برداشت نہ کرو ماما کو بہو محبت ہوندی ہے نا پترا نال تو کئی ماں علی اصغر دے مسائب پڑھی ون تک اپنے بچے کو تھانج نہ پلاوے مت کئی مستور دے پاسے نال اصغر دی ماں آئی بیٹھی ہو تے آنکھے چا تیرے دی حیاتی ہوئے جڑا رج کے تھن پینا پی میرے کو تا امت 6 مہینے تھن نہیں پینا شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی جی نوکر ہاں سہیں ہرمل تیر چلائے گوڑی زمین تے سٹ کے ترائے نوکاں زہر لگی ہوئی یہ تاریخ اہل سنت ہی لکھا ہے قرآن دی قسم میں تو کتنی کتاباں دساں پتہ وے بغیرت زہر کیوں لائی ائی تیر کو عام ہتھیار تے زہر والے ہتھیار دے زخم وچ اک فرق ہوندا وے عام ہتھیار دا زخم اپنی اصلی جھا تے راندے ودھدا گھٹدا نہیں تے زہر والے ہتھیار دا زخم جیویں جیویں وقت گزردا راندے نا زخم ودھدا راندے رب دی قسم ہے لگا تے علی اصغر دے گلے تے ہاں تے خیمہ تک جو حسین چاہ کے گھن ہے تے ہر بی بی تو پہلے حسین دی بے اولاد بھین ہاتھ ودھائے تے ڈٹھا سنا علی اصغر دا زخم آدھی یہ لگا تے گلے تے ہاں شکم تک زخم کیویں آ گیا حسین فرمائیں جیڑا تیر مارے سو کو زہر لگی ہوئی آئی جیویں جیویں وقت گزردا ہے زخم ودھدا ہے لاوے بھائی اوکھے لو دین نا ایک ڈاکٹر ہی تائید کرے سے نہیں نہ فکرن دی میں روئے زمین دے اس محقق کو انعام دے سان جڑا ثابت کر دے وے جو 6 ماہ دے بچے کو ایڈا وزنی تیر لگے علی اصغر اوف کیتی ہوئے علی اصغر ہائے کیتی ہوئے ہائے بلکہ لو حالتن پہلی حالت مسکراون لگ گئے دو جی حالت پیو دے ہتھاں تے تڑپن لگ گیا حسین بچڑے کو ڈہ دائی کھڑے رون دائی کھڑے
اد میرا لال تیر لگئی مسکراون کیوں لگے الیسگر دے بابا میرے ڈاڈے علی فرمایا ہر کوئی آخری ٹائم علی کڈہ دے اور مل تیر مارے آئے میں ڈٹھے نجف چھوڑ کے میرے سامنے میرا ڈاڈا علی آ میرے ڈاڈے علی دا ماما لتھو اے بھائی ودھا کے دیا میں تے کو گننا آیا بابا قربانی کرو غریباں دے غم قربانی کرو غریباں دے علی اصغر دماغ تواڈیاں دعائیں قبول فرماوے جی بسم اللہ نیازاں پیش کرن والوں دے مال رزق وچ اضافہ ہوے آنکھو چا علی اصغر ڈاڈے نال نجف لگا گیا ہوے اگلے ظلمت بچ گیا ہوے نہ کہیں تیرے سر جدا کیتا ہویا نہ کہیں تیری لاش برآمد کیتی ہویا ڈاڈے دے سینے تے سمبھی ہویا مرحبا مرحبا ہن حسین آدن میرا لال مسکرانا تا ڈاڈے دی زیارت ہن دسا میرے ہتھاں تے تڑپن کیوں لگ علی اصغر دے بابا میں کو تیر دا درد نہیں میں تیرے ہتھاں دا مسلح سمجھ کے سجدہ شکر ادا کی دے حسین آدن سجدہ شکر کری دے جے کوئی نعمت ملے میرا لال تے کو نعمت نہیں ملی لگا تا تیر سجدہ شکر کیوں کی دے علی اصغر دے بابا کے نسان جڑی دہمی دی رات گزری ہے ہر ماں اپنے جوان پتر کو تیار کریں دی رہی ہے میری ماں وکرے قیمت مٹی تے بہ کے رون دی رہی ہے یو کو جا دی رہی ہے اصغر میری اپنی قسمت آئی تو جوان ہوئے آج اصغر تیری 18 سالہ دی عمر ہوئے تیری مسلح دی پئی ہوئے اصغر تو تلوار چاون دے قابل ہوئے تو نیزے چاون جی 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 مجال سے بھلا ہوئے بھائی بھلا ہوئے بھلا ہوئے آفرین بھائی آفرین بھائی ماتم دا فکرہ گریے دا فکرہ ممبر دی قسم علی اصغر دے بابا جڑی دہمی دی رات گزری ہے علی اصغر سجدے دی وجہ دسی ہے جو میں سجدہ شکر کیوں کیتا ہے تیر لگن دے بعد بابا جڑی دہمی دی رات گزری ہے ہر ماں جوان پتر تیار کریں دی رہی کہ خیمہ اکبر دی ماں پتر کو آ دیا میرے لال صبح ہر کہیں دو پہلے تیری لاش آئے کہ خیمہ اصغر دی بے اکبر قاسم دی بیوہ ماں دیا پہلے تیری لاش آئے کہ خیمہ میری آلیا پوپی جوڑی کو آ دیا پہلے تو لاش آمن بابا کے رسا میری ماں وکھرے قیمت مٹی تے بہ کے روندی آئی آدھی اصغر میری اپنی قسمت میری انڈو اولادن 4 سالہ دی دیئے 6 ماہ دا پترے آج میرے کوئی جوان ہوئے آ میں صبح سویرے امام تے قربان کی دو ہوئے آ میں تیری ڈانی دے سامنے معاشر دے دہاڑے کیویں ویسا جے میں کو بطولا کھچ رباب تے کیڑی قربانی دیتی بابا میں اپنی ماں کو آدھا رہا ماں غربت وین نکال دہمی دنی چڑھن دے میں کو ایک دفعہ میدان بھیجے چاہ میں وعدہ کریں دا میں یو جائی جنگ کریں سا جو غازی دے حملے بھولوے سے میں ہی میں لڑ سا جو اکبر دی جنگی بھولوے سی قاسم دی جنگی بھولوے دی بابا میں کو تیر لگ گئے میں سجدہ شکر دیتا ہے جو ہن میری ماں اکبر دے قاسم دی ماں دے برابر ہو گئی حسین آدن اصغر جے دیکھو ماں دا اتنا فکر ہے ماں شردہ نہاڑا آوانڈے میں حسین زامینہ میری اممہ بطول باقی نوہاں دا شکریہ پا دے چدا کرے سی پہلے بھائی ودا گیا سی آرباب میں تیرا شکریہ دا کرے دیا ساری اندے جوان آئین تیرا بولی نہیں بول سکدا تیرا ماں کو ماں نہیں سن سکدا تیرے جراج کے کھیر نہیں پیتا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا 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 انسانیت ہے انسانی ہمدردی تے رکھو عقیدہ اجازت نہیں دیندا رومن دا انسانی ہمدردی بھی تے بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ کر قیامت دا مندرا قیامت دا مندرا
درجنا کتاباں میں پڑھیاں، درجنا کیا سینکڑا کتاباں میں پڑھیاں، واقعہ کربلا تھے، ممبر دی قسم علی اصغر دی شہادت میں سینکڑا کتاباں پڑھی، میں آئی تحقیق تے پہنچا جو اصغر دے پورے مصائب سب تو سائن واسطے او ویلا اوکھا جدہ بچڑے دی قبر بڑھائی، شیو دعا منگی کرو شالا کہیں پیو کو پوتر دی قبر نہ بنا اپنی بو، شالا کہیں پیو کو بچڑے دا میت نہ چاونا بو، مرحبا مرحبا شالا کوئی پیو اتنا غریب نہ ہوئے، نوکر سائیں میں نوکر، آفرین یار آفرین یار، کوشش کرو سارے مومن شامل ہو، میں دعا منگا اصغر دی ماں دعا کریں دی ٹرونے تواڈی مہمان ہے، اج پردے چ موجود ہے مکان جھلن آئی بیٹھی ہے، شریعت دیے سکا پیو پوتر دی موت تے ترے کم نہ کرے، نہ بچڑے دا میا چاوے نہ قبر بناوے، نہ بچڑے دے چہرے تے مٹی پاوے، آو مکان دیندے رل کے کہنا دے جو غریب حسین جے بچڑے دا میا دی جائے بچڑے دی قبر ہی بنائیے، او جوانو قیامت منظر آ حسین جدا مٹی پاون لگے، حسین اکھے وا غربتا جو پاسے نالو ایک بی بی دی حق لائیے غریب نہ سدا، میں آئی کھڑیاں حسین آدن کیویں آئی آدیا میں اصغر دی ماں، اوکھا ویلے گرم ریتے بے زبان بچڑے، ایک پیر تے مٹی تو چپا دوجے پیر تے مٹی میں چپیں دیا، او سرگانی دے ماتمی او پتہ نہیں آسمان جٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ تئی، حسین مٹی پیندا اے مائی مٹی پیندی آئیے، حسین مٹی پیندے آئین مائی گرم ریت پیندی آئیے، حسین گرم ریت سٹین دے آئین مائی گرم ریت سٹین دی آئیے، او جوانو سینے تک تما دی جرات رہیے جدا چہرے دیواری آئیے، ماں کئے ویلے ریت چیندی ہے پہلے بچڑے دا چہرہ دے دیے، وعدہ ہاتھ کب ویندے سرے سٹیں دیے، کن کر کے خیمہ دو ٹور پئیے، آدھیا میری اللہ میری غربت دیکھ، ماتا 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 جی مٹی سٹ کے برکا پا کے کنڈ کر کے خیمہ دو ٹر پئیے،
پوچھو سکلین حسین مٹی کیویں پائیے منبر دی قسم غازی دلاج دے حسین کنڈ نہیں کی دی اکبر دلاج دے حسین کنڈ نہیں کی دی قاسم دے ٹکڑا دے حسین کنڈ نہیں کی دی جدہ بچڑے دے چہرے تے مٹی پاون دا ویلا اے ایڈا اوکا منظر حسین کنڈ جگی دی ناراض نتیوے پیو دیا جاجیاں مجبوریاں نی جی جی ہاتھ کیوں بن گئے بین کرو کرلاو آج کرلاو من گئے دیہار ہیک نہیں دا مہمانی بے خاتون دا چند ہیک نہیں دا مہمانی خاتون دا چند زمانے کو پتہ نہیں جو علی اصغر دی ماں کو پتر پیارا کتنا منبر دی قسم ماں دی ہمت جواب دے گئی ہے ماں برقع پا کے کنڈ کر کے ٹر پئی ہے اور جوانو میرے فکرے نہیں علامہ شیخ احمد سعید فکرے انہاں نو گالی ایڈیاں دکھیاں لکھیاں جو کائنات برباد ہو نیا انہاں لکھے جڑیاں بارشاں دیاں نے پانی کتھوں آندے انہاں لکھے جڑا آسمان دے فرشتاں کو حسین دی غربت یاد آندی ہے آسمان دے ہک بے دے گلا کے روندے جو میہ بن کے وسدے دوجا انہاں لکھے دنیا والو وجہ کیا ہے جو پچھلی رات دنیا دا ہر بچہ اٹھی کے وین کریں دے رون دے ماما سمجھے نیل شاید بکھے میرے کولو دو دھمک دے انہا لکھے ہر بچے کو پچھلی رات اسگار دی تھان دا ویلا یاد آوے دے رو کے ماں گوا دے امائی ہو ویلا ہون دا اسگار ماں گوا دا ماں جاگ میں گو تھان پلا جی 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 کوشش کرو کوشش کرو زندگی دا نہیں پتا نوکراں حیاتی ہوئی ماتویو منبر دی قسم کربلا تو شام تک کربلا تو شام تک اصغر دماغی کو وین کریں دی رہی سجاد اور ملکو آگ میرے اٹھ دے سامنے ناوے میرے اٹھ دے سامنے آدھے میں کچھ ہولی دی رونک یاد آوے دیئے بے غیرت کو آگ میرے سامنے ناوے اور جوان جڈان دی شام آئی آئی علی دی علی ادھی فرمین دیئے جنہ پچھلی رات تھی نہیں آئی ہر بی بی کنے دراؤں نہیں آئی اصغر دی ماں اٹھی باندھی آئی کہیں ویلے سجے ہاتھ مرین دی آئی کہیں ویلے کھبے ہاتھ مرین دی آئی جنہ بچڑا نائس لبدا کربلا دو موچہ کرین دی آئی بھائی ودا کیا دی آئی پیا تارا فجر دا چڑسی بویا سگار پہ مرگ بھولے سے نے بولی معمول مطابق آئے بالا کون پہیا ماوانے سے نے لوری آدھی آئی تیری تھانی دا ویلا میں کو یادی آویسی ماتم حسین ماتم حسین